سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العزیز الحکیم ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض ولکن کذبوا فاخذناہم بما کانوا یکسبون۔ تعریفات و تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، ان گنت بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین امام کل کائنات میرے اور تہاڈے پیر و پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے سورۃ الاعراف دی ایک آیت مبارکہ احباب دے سامنے تلاوت کیتی گئی ہے۔ رب کائنات نے فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا، اگر بستیاں والے مختلف علاقیاں دے اندر سکونت اختیار کرنے والے ایمان اور تقوی دی دولت اختیار کر دے لفتحنا علیہم برکات من السماء والارض، ایمان اور تقوی دی وجہ تو اللہ کریم زمین و آسمان دیاں برکات دا نزول فرماندا، ولیکن کذبوا، لیکن بستیاں والیاں نے ایمان اور تقوی اختیار نہ کیتا بلکہ تکذیب کیتی، اور تکذیب دی سزا دے اندر فَأَخَذْنَاهُمْ، اللہ کریم نے انہاں دی گرفت اور انہاں دی پکڑ فرمائی، بما کانوا یکسبون، انہاں دی بد اعمالی برے اعمال اور گناہاں دی وجہ تو ایمان اور تقوی دی دوری دی وجہ تو اللہ دی گرفت اور پکڑ آئی۔ احباب گرامی، معاشرے دے اندر ہر شخص، ہر فرد و بشر، چاہے وہ اعلیٰ یا ادنیٰ ہے، امیر یا غریب ہے، چھوٹا ہے یا بڑا ہے، عربی ہے یا عجمی ہے، ہر بندے دی اے تمنا ہے، آرزو ہے، اس دی اے خواہش ہے کہ اوندے کول دنیا دا مال و منال، اے دنیا دی دولت اور دنیاوی اسباب زیادہ تو زیادہ جمع ہون،
حتیٰ کہ نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابن آدم دے کول اگر مال دے بھرے ہوئے 2 باغات اور جنگل بھی ہون تب بھی وہ تیسرے دی خواہش تمنا و آرزو کرے گا لم یملا جوف ابن آدم الا التراب ابن آدم دے پیٹ نو ایدے بطن نو قبر دی مٹی ہی بھر دیے اندیاں خواہشاں اندیاں آرزواں قبر دیاں کنداں تک جاری و ساری رہندیاں نے۔ اور قرآن نے بھی اس بات دا تذکرہ فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر، فرمایا تو انو کثرت دے لالچ نے ہلاک کر دیتا ہے، موت تو یاد خدا تو غافل کر دیتا ہے، اتنا غافل رکھیا کہ تسیں موت دی وادی دے اندر چلے گئے، قبراں تک تہاڈی رسائی ہو گئی، لیکن مال و دولت دی ہرس طمع و لالچ اس دے اندر کمی و قلت واقع نہیں ہوئی۔ دعا فرماؤ اللہ رزق حلال واسع و وافرہ نصیب فرمائے اور ایمان اور تقوی دی دولت نصیب فرمائے۔ اج دے اس مختصر خطبہ دے اندر میں او اعمال او حسنات اور او اسباب احباب دے سامنے ذکر کرنا چاہنا کہ جنہ اعمال دی بدولت جن اسباب نو اختیار کرن دی وجہ تو انسان دے رزق دے اندر یقیناً اضافہ ہون دی بشارت ہے اور ایک گارنٹی کوئی دنیا دا عادل اور تاجر نہیں دے رہا، اے سیل اور اے بشارت اور اے نوید رب دے قرآن دے اندر موجود ہے، صاحب قرآن دی زبان چوں اے الفاظ جاری ہوئے نے، اور مال و دولت دے حصول واسطے صبح تو شام تک رات دیاں تاریکیاں دے اندر انسان جد و جہد کردا ہے۔ اگر اینا اعمال دی اسباب دی ادائیگی اور انہاں نو اختیار کیتا جائے تو یقیناً اللہ رزق واسعہ نصیب کرے گا، مال دے اندر بہتات اور کثرت عطا فرمائے گا۔ اور اے عقیدہ بنا لو کہ رزق کسے صدر اور وزیر دے کول نہیں، رزق کسے بادشاہ دے کول نہیں اور کسے سرمایہ دار دے کول نہیں، رازق میرے اللہ دی ذات ہے۔ ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین، فرمایا تو آڈا رازق کون ہے؟ اللہ ہی رازق ہے جن نے تو انو پیدا کیتا، اللہ الذی خلقکم، اللہ کون ہے جن نے تو انو پیدا کیتا ہے،
پیدا کرن تو بعد ثم رزقکم تانوں رزق دیتا اجے اے ماں دے پیٹ دے اندر ہے اللہ نے اندھیریاں دے اندر یہ دے رزق دا اہتمام کر دیتا ہے ثم یحییکم اور پھر اللہ نے زندگی عطا کی تھی ثم یمیتکم جس اللہ نے تانوں پیدا کیتا اور تانوں رزق کھلایا تانوں زندگی عطا کیتی ثم یمیتکم پھر تانوں اوہی پیدا کرنے والا رازق اور زندگی دینے والا تانوں موت دے نال بھی توچار کرے گا اور تسیں اللہ دے ول لوٹ کے جانا ہے۔ تو احباب گرامی ایک قرآن دیاں سینکڑوں آیات دا خلاصہ ہے وَمَا مِن دَابَّةٍ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا صرف انسان ہی نہیں حیوان جتنیاں بھی مخلوقات نے جنہاں نوں کوئی صحیح معنی دے اندر شمار نہیں کیتا جا سکدا وہ ساریاں نوں کھلان والا کون ہے؟ صرف اللہ ہی ہے اور وہ مدبر الامر ہے۔ تو میرے بھائیو اے عقیدہ بنان تو بعد او اسباب اختیار کرنے چاہیے دینے کہ جنہ اعمال دی وجہ تو یقیناً رزق دے اندر اضافے دی گارنٹی ہے۔ آؤ اللہ دے قرآن دیاں آیات اور چند احادیث سماعت کرنا اور انہاں نوں ذہن نشین فرمانا اور اے اعمال بجا لان دی کوشش کرنا، یقیناً اللہ قرضے بھی اتارے گا، معاشرے دے اندر عزت بھی عطا فرمائے گا، رزق دے اندر وسعت بھی فرمائے گا۔ اگر نظام زندگی درست نہیں اللہ وافر مقدار دے اندر عطا فرمائے گا۔ وہ کیڑے اعمال نے؟ قرآن کریم دیاں آیات شاہد نے۔ اللہ رب العالمین نے اپنی پاک کتاب دے اندر اعلان فرمایا سورۃ الاعراف فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَٰكِن كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ فرمایا اگر بستی والے، اگر شہر والے، چاہے میداناں دے اندر رہن والے نے، چاہے پہاڑاں دے اندر رہن والے نے، سنو قرآن دی ایتاں دا ترجمہ دل لا کے فرمایا جڑے بستیاں والے نے، دنیا دے اندر زندگی گزارنے والے، دو اسباب اختیار کرن، آمنو اللہ تے ایمان لے آن، یقین بنا لین کہ خالق اللہ ہے، رازق اللہ ہے، مشکل کشا اللہ ہے، حاجت روا اللہ ہے، وہاب اللہ ہے، غفار و ستار میرا پروردگار ہے، عزت و ذلت دا مالک میرا اللہ ہے۔ فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ فرمایا اگر ایمان لے آن، سچے مومن بن جان تے متقی بن جان، پرہیزگار بن جان، ایمان والے بن جان، متقی بن جان، اللہ فرماندے نے کلی زمین برکت دا ذریعہ نہیں ہوئے گی،
میں آسماناں تو بھی برکات دا نزول فرماواں گا۔ تو میرے بھائی تقوی دی وجہ تو جیڑا بندہ اللہ تو ڈرنے والا ہے، خیانت نہیں کردا، ملاوٹ نہیں کردا، ذخیرہ اندوزی نہیں کردا، دھوکھا اور جناب جھوٹی قسم اٹھا کے مال فروخت نہیں کردا، سچیاں تجارتاں کردا ہے، تقوی اختیار کردا ہے، اللہ فرماندے نے میں زمین چوں بھی تے آسمان تو بھی برکتاں دا نزول فرما دینا۔ جے نہیں یقین آیا ادھر تاریخ تے اوراق شاہد نے حشام بن عبد الملک ایک خلیفہ ہے، بہت نامور خلیفہ ہے، انہیں دنیا دے اندر ظلم دے نال ستم دے نال لوگاں دا مال اور لوکاں دیاں جائیداداں تے قبضہ جمایا، بڑیاں دولتاں اکٹھیاں کیتیاں نے۔ حشام دی اینی دولت سی، حشام جدوں اس دنیا تو فوت ہویا ایک ایک بیٹے نو لاکھوں درہموں تے دینار آئے، گھوڑے بھی اور اونٹ بھی وراثت دے اندر اے دے 11 پتران دے اندر تقسیم ہوئے۔ لیکن ایک اللہ والا، ایک متقی جن دا نام عمر بن عبدالعزیز کہو رحمہ اللہ رحمت اللہ علیہ، اے متقی ہے جن نے اپنی حکومت دے اندر اپنے وڈیریاں دا غضب کیتا، مال سارا لوکاں دے اندر تقسیم کر دیتا ہے، حقداراں نو انہاں دے حق دلا دیتے نے۔ عمر بن عبدالعزیز نے 2.5 سال حکومت کیتی ہے پر کسے ظالم دا ظلم نہیں چلن دیتا، اپنے گھر دا مال ان دی جڑی بیوی عمر بن عبدالعزیز دی اے ایک بادشاہ دی بیٹی ہے، ایک خلیفہ دی بہن ہے اور ہن خلیفہ دی ہی بیوی بن گئی۔ ان دے کول بڑا زیور سی، بڑا سونا تے چاندی سی۔ عمر بن عبدالعزیز کہن لگے، آ فرماندے نے نی فاطمہ اے جڑا مال ہے اے تیرا حق نہیں، اے تیرے باپ نے، تیرے بھائی نے اے لوکاں دا مال نجائز استعمال کیتا ہے تے تہانوں دے کے چلے گئے نے۔ جے میرے نال رہنا ہے حرام مال میں اپنے گھر دے اندر نہیں رکھاں گا۔ اے فاطمہ نامی عورت عمر بن عبدالعزیز دی بیوی جڑی ہے اے کہندی ہے میرے سرتاج جویں تسی راضی ہو اے مال میں بیت المال واسطے، اے خزانہ لوکاں دے واسطے میں وقف کر دینی ہاں۔ اپنے گھر تو ابتدا کیتی ہے، او بھی دور آیا کہ عمر بن عبدالعزیز دے دور دے اندر میرے بھائی حیوان بھی ایک دوسرے تے ظلم کرن تو بچ گئے۔ میں قربان جاواں تو میں عرض کرنا چاہنا تقوی دی کنی برکت ہے۔ حشام بھی فوت ہویا سی، ان دے 11 پتراں دے اندر لاکھوں درہم، لاکھوں دینار تے اونٹاں تے گھوڑیاں دیاں کتاراں لگ گئیاں۔ اج ایک اللہ دا ولی عمر بن عبدالعزیز جن دے خون دے اندر حضرت عمر بن خطاب دا خون سی، جن دی نسل دے اندر حضرت فاروق اعظم دا خون شامل سی، میں قربان جاواں عمر بن عبدالعزیز دی جدوں وفات ہوئی اٹھاؤ تاریخ دیاں کتاباں کیڑا ایسا بادشاہ ہے کہ جیڑا فوت ہوئے تے ان دی وراثت اینی قلیل ہوئے کہ آپ دے 9 بیٹے نے، 9 بیٹیاں دے اندر حضرت عمر بن عبدالعزیز دے بیٹیاں دے اندر ایک ایک دینار بھی پورا نہ آیا۔ اللہ دی قسم اے او لوگ نے جنہاں نے دنیا دے اندر تقوی اختیار کیتا ہے تو برکت تقوی دے اندر ہے۔ پھر ایک ویلا او بھی آیا، اللہ اکبر اللہ، حضرات میں عرض کرنا چاہنا محدثین اس بات دے شاہد نے کہ جیڑا باپ رزق حرام لوکاں دا مال جیڑا سی او اپنی اولاد نو دے کے گیا، لاکھوں درہم ہون دے باوجود، لاکھوں دینار گھوڑے تے اونٹ ہون دے باوجود، حشام دے پتر
ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਭੀਖ ਮੰਗਦੇ ਸੀ, ਹੱਥ ਫੈਲਾਉਂਦੇ ਸੀ। ਤੇ ਉਮਰ ਬਿਨ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਜ਼ ਦੇ ਪੁੱਤਰ ਚਾਹੇ ਕਲੀਲ ਤੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰਨ ਵਾਲੇ ਸੀ। ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ ਹੈ ਕਿ ਇੱਕ ਇੱਕ ਦਿਨ ਦੇ ਅੰਦਰ ਉਮਰ ਬਿਨ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਜ਼ ਦਾ ਇੱਕ ਇੱਕ ਬੇਟਾ 50-50 ਊਂਠ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਸਤੇ 'ਚ ਖਰਚ ਕਰ ਦਿੰਦਾ ਸੀ ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ। ਤਵੱਜੋ ਹੈ ਜੇ, ਨਜ਼ਰਾਂ ਉਠਾ ਕੇ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਧਿਆਨ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਸੁਣਨੀ ਹੈ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਬਰਕਤਾਂ ਤਕਵੇ ਦੇ ਅੰਦਰ ਨੇ, ਪਰਹੇਜ਼ਗਾਰੀ ਦੇ ਅੰਦਰ ਨੇ। ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਤੇ ਤਕਵਾ ਕਿੰਜ ਦਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ यार, मेरे पाक नबी दे यार गार हज़रत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हो। मैं अर्ज़ करना चाहना तकवा किस चीज़ का नाम है। हज़रत आयशा रज़ी अल्लाह अन्हा फरमांदियां ने एक दिन मेरे अब्बा जी दे कोल एक गुलाम, आप दा गुलाम इंज करके खाना लैके आया ते हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हो ने अपने गुलाम दा जिहड़ा खाना सी वो कबूल फरमा लिया, तनावल फरमा लिया। ते खाना खान तो बाद ये गुलाम कहता है हज़रत जी अज तुसी ये नहीं पूछया कि ये खाना कित्थों आया है ते मैं भी तुहानू नहीं दस्सिया। हज़रत फरमाते ने बई यकीनन तू ये दस खाना कित्थों लिआंदा है। आपने जदों ये सवाल किया है ये कहता है मैं ज़माना जाहलीयत दे अंदर काहिन सा, कहानत जानदा सां ते मैं कहानत कर लेंदा सां। उस वेले मैं एक बंदे ते कहानत कीती, उहदे ते एक कहानत वाले बोल पड़े ते ओदे नाल मेरी मुलाकात होई। उन्हें मैनू कुछ रकम दिती है, खाना दिता है ते ओ खाना मैं तुहाडे हुजूर पेश कर दिता है। हज़रत अबू बकर दा तकवा वेखो। हज़रत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हो आप बड़े बेचैन होए, इन्ना लिल्लाह पढ़ते ने और इस बात ते अफसुरदा होए कि ए चाहे गुलाम है एदे तो सवाल पहले होना चाहिए सी। गल इत्थे ही बस नहीं, हज़रत अबू बकर सिद्दीक ने अपने जनाब हलक दे अंदर अपने हाथ नू दाखिल फरमाया और आपने तकलीफ दे बावजूद ओ खाना जेड़ा पेट दी खुराक बन गया सी ओनू कैद दे जरिए निकालना चाहा और ओनू अपने जिस्म दी खुराक बनाना पसंद नहीं कीता। मेरे भाई ए तकवाए एनू ईमान कहंदे ने, एनू खशीयत लिल्लाहियत कहंदे ने। मैं कुर्बान जावां मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी करीम अलैहिस्सलातो सलाम ने फरमाया जेड़ा बंदा अल्लाह तो डर जांदा है, मुत्तकी बन जांदा है, फिर उन्होंने किसे सदर वजीर नू, किसे अफसर नू और किसे ताजर नू सलामियां देने की ज़रूरत नहीं। जेड़ा अल्लाह दे अगे झुक जांदा है, आजजी इख्तियार करदा है, तकवा इख्तियार करदा है। कुरान ऐलान करदा है वमन यत्तकिल्लाह यजअल लहू मखरजा व यरज़ुकुहू मिन हैसु ला यहतसिब। फरमाया जेड़ा अल्लाह तो डर जाए, अल्लाह तो जेड़ा बंदा डर जांदा है, अल्लाह तो डरन दा की माना है। बाजार दे अंदर होए नज़रां दे अंदर हया पैदा करया कर, दोस्तां दी मजलिस दे अंदर होए जुबान दे अंदर हया पैदा करया कर। मेरे भाई अपनी चाल ढाल दे अंदर, अपनी शक्लो सूरत ते वज़ाकता दे अंदर, अपने लेन देन दे अंदर बाखलाक बनया कर। ऐसे चीज़ का नाम तकवा है। बुराई दी दावत आए ते नबी यूसुफ दे वांगू इनकार करके अल्लाह दा मेरे भाई कुर्ब हासिल करन दा नाम तकवा है। फरमाया जेड़ा अल्लाह तो डर जाए यजअल लहू मखरजा, अल्लाह करीम तकवे दी वजह तो रस्ते आसान कर देंदा है। बहरान जिन्ने भी होन, महंगाई जिन्नी भी होवे, हालात जैसे भी होन, जेड़ा अल्लाह तो डरदा है अल्लाह फरमांदे ने मैं मुश्किलां आसान कर देना। इन्ना रिज़क अता करना
ਜਿੱਥੇ ਉਹਦੀ ਸੋਚ ਦੀ ਇੰਤਹਾ ਹੁੰਦੀ ਏ ਉੱਥੋਂ ਮੇਰਾ ਰੱਬ ਇਬਤਦਾ ਕਰ ਦਿੰਦਾ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਭਾਈ ਜੇ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕਿ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਵਸਤ ਵੀ ਆਏ, ਬਰਕਤ भी आए, फिर ईमान ते तकवा इख्तियार करना ज़रूरी है। आओ मेरे भाई कुरान दी एक होर आयत सुनना। अल्लाह दी कसमें जे रिज़क दे अंदर बहुतात ते बरकत चाहते हो, ए कुरान है कुरान। अल्लाह फरमाते ने वहाज़ा किताबुन अंज़लनाहु मुबारकुन फत्तबिऊहु वत्तकू लअल्लकुम तुरहमून। फरमाया ए कुरान अल्लाह दी किताब जेड़ी अल्लाह ने नाज़ल कीती है, ये बरकत दा ज़रिया है। अंज़लनाहु मुबारकुन। अल्लाह फरमाते ने ए जड़ी किताब मैं तुहाडे वल भेजी है ना, ये बरकत दा ज़रिया है। अज बरकत दे हुसूल वास्ते मेरे भाई शिरकिया अमाल कीते जांदे ने। बरकत दे हुसूल वास्ते दौलतां खर्च करके गैरुल्लाह दे आस्ताने ते जाया जांदा है। बरकत दे हुसूल वास्ते गैरुल्लाह दे नाम ते मेरे भाई खाने खिलाए जांदे ने। मैं औलिया दा एहतराम करना, मेरे नबी पाक दे सहाबा किराम आप अली सलाम दे जान निसारा अंदाजरा तरीका ते वेखो ना, जिन्ना कुरान दे नाल अपनी दोस्ती ते मुहब्बत कायम कर लई। अल्लाह करीम ने कुरान दी बरकत दे नाल रिज़क दे अंदर वसत फरमाई है। नबी पाक दे सहाबा ने सिर्फ सूरतुल फातिहा दी तिलावत की थी, सूरतुल फातिहा पढ़ी है। इधरों अल्लाह ने बीमारां नूं शिफा भी दे दिती है ते अल्लाह ने रिज़्क़े वासिया दे असबाब भी पैदा फरमा दिते ने। तो मेरे भाई जिदों बरकत दा खजीना घर दे अंदर मौजूद है, फिर कुरान दी तिलावत करया कर। मेरे पाक नबी ने फरमाया जेड़ा बंदा सूरह कहफ दियां 10 इब्तिदाई आयतां पढ़दा है वो दज्जाल दे फितने तो महफूज रहेगा। ते जेड़ा सूरे कहफ पढ़दा है मेरे पाक नबी ने बशारत सुनाई है, उनदे वास्ते मेरे नबी पाक ने जन्नत दे दाखले दी बशारत दिती है। इस वास्ते ना मेरे भाई कुरान दी तिलावत कसरत दे नाल करया कर, ये बरकत दा खजीना है। ए दिल दे मर्ज मिटाउंदा है, ए दिल दे मर्ज मिटाउंदा है। रज रज के कुरान तू पढ़या कर, हर रोज तिलावत कर कर के राजी अल्लाह रसूल नू करया कर। और बड़ी प्यारी तर्जमानी मौलाना करदे ने, जे संगी तेरा कुरान होवे, जे बेली तेरा कुरान होवे, घाटी कब्र वाली आसान होवे, कोई दुख ना महशर मैदान होवे। पढ़ कुरान ते सीने ला ले तू, यारी नाल कुरान दे ला ले तू। मैं रस करना चाहना रिज़क च बरकत चाहते हो, सूद दे नाल रिज़क नहीं जे वादा। अल्लाह फरमाते ने तुसी सूद खांदे हो कि माल बढ़ जाए, ए जी ए फलानी इंश्योरेंस से ए नवे नवे नाम रख दिते गए ने। ये सारा मेरे भाई अल्लाह दी नाफरमानी दा तरीका है। ए जी ए फलानी बीमा पॉलिसी है, ए जिंदगी दी इंश्योरेंस है, इत्थे ए फायदा मिलेगा। ओए तू अपने बच्चियां दा सोचना है, तैनू नहीं पता इन्हां बच्चियां तेरे लिए दुआवां भी करनियां ने कि नहीं। अल्लाह अकबर। अल्लाह ना जाने तेरी जिंदगी दी अखीर किवें होएगी। मेरे भाई सूद दे नाल और गैर जड़े इस्लामी तरीके ने उन्हां दे इख्तियार करन दे नाल ये माल दे अंदर बरकत नहीं आउंदी। माल च बरकत किवें आउंदी है? कुरान कहंदा है, अल्लाह फरमांदे ने ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम।
فرمایا سود دے نال تہاڈا مال نہیں بڑھے گا، تسی شکر کرو گے اللہ تہاڈے مال چ کثرت تے بہتات پیدا فرمائے گا، اور اگر تسی نہ شکری کرو گے، سود دے لین دین دا معاملہ اینو ترک نہیں کرو گے، اللہ فرماندے نے پھر میرا عذاب بڑا سخت ہے۔ اس واسطے میرے بھائی تھوڑے دیتے تے اللہ دا شکر کریا کر، اللہ شاکراں دا بڑا میرے بھائی مقام بیان کردا ہے۔ ایسے بھی لوگ دنیا تے آئے جنہ فاقیاں دے اندر بھی اللہ دا شکرانہ ادا کیتا ہے۔ اس واسطے میرے بھائی ایویں نہ آکھیا کر کے حالات دا مقابلہ بڑا اوکھا ہو گیا ہے۔ رزق دے اندر میرے بھائی وسعت تے برکت شکرانے دی وجہ تو ہوئے گی۔ اے ویکھنا اللہ نے تینوں اکھیاں دتیاں نے، اے ساواں دا نظام چلایا ہے، یہ سارا کچھ کرنے والا کون ہے؟ تے جی اللہ نے دولتاں نہیں دتیاں، صحت دتی ہے، اللہ نے تینوں اولاد دی دولت دتی ہے، سب کچھ موجود ہے، پھر اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ ایک بستی دی اللہ نے مثال بیان فرمائی ہے، واقعہ طویل ہے۔ اے بستی والے اللہ دیاں نعمتاں کھا کے نہ شکری کر دے رہے، اللہ فرماندے نے جیڑے باغات پھل دیندے سی، بڑے عمدہ تے نفیس پھل انہاں لئی تیار ہوندے سی، اللہ نے او پھلاں والے درخت مٹا کے تے کانٹیاں والے درخت اگا دیتے نے۔ جدوں نہ شکری ہوئے ادوں پھلاں دی جگہ تے کانٹے ملدے نے، ادوں اللہ رب العالمین دی طرفوں پکڑتے آزمائش ہوندی ہے۔ اس واسطے میرے بھائی جے شکر کرو گے اللہ مال دے اندر بہتات تے کثرت فرمائے گا۔ آؤ بڑی عقیدت دے نال سننا، جے چاندے ہو کہ مال دے اندر برکت ہو جائے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، انہاں دا نام ہے سعد۔ اے سعد بڑا مال و دولت والا صحابی ہے۔ ایویں دل دے اندر خیال آیا کہ میں اپنے اے سارے رعایا دے اپنے جڑے ماں تحت نے انہاں تے مینوں غلبہ فوقیت ہے، میں انہاں تو زیادہ عزت والا ہاں۔ میرے پاک نبی علیہ السلام نو یہ خبر پہنچی، آپ فرماندے نے میرے صحابی تیرے دل دے اندر اے بات موجود ہے کہ انہاں ماڑیاں تو تینوں فوقیت ہے، تو انہاں تو زیادہ اہم ہون دا دعویٰ کرنا ہے۔ آپ نے فرمایا تینوں نہیں پتا اینا ماڑیاں دی وجہ تو اللہ تیرے رزق چ برکت ڈالدا ہے، اور یہ حقیقت بات ہے۔ جیڑا کسے ماڑے بندے دے نال غریب دے نال اور اللہ دی رضا واسطے خرچ کردا ہے، اللہ فرماندے نے ان دے رزق دے اندر برکت ہی اسی اس وجہ تو ڈالنے ہاں، حل ترزقون الا من ضعفائکم، جڑا ضعیفاں دی کمزوراں دی ماڑیاں دی مدد کردا ہے، ان دا مال بڑھان والا کون ہے؟ اس واسطے جے چاندے ہو کہ مال دے اندر وسعت ہو جائے، رزق دے اندر برکت آ جائے، تے اپنے آپ دیاں ہی فکراں نہ کریا کر، انہاں لوکاں دیاں بھی فکراں کریا کر جڑے فاقے دے اندر زندگی گزار رہے نے۔ آؤ عرض کرنا چاہنا جے رزق دے اندر برکت چاندے ہو تے پھر اللہ تے توکل بھی مضبوط ہونا چاہیے، لیکن توکل اس چیز دا نام نہیں کہ بندہ ہاتھ جوڑ کے بیٹھا رہے، محنت ہی نہ کرے، وہ معاشرے دے اندر عزت نہیں پائے گا۔ لیکن میرے پاک نبی نے فرمایا الکاسب حبیب اللہ، جڑا محنت کردا ہے رزق حلال دے واسطے تگو دو کردا ہے تے عبادت بھی کردا ہے، فرمایا او اللہ دا دوست ہے۔ تے جیڑا کہندا ہے میں تو مزدوری کرنی ہے، مزدوری کراں کہ نماز پڑھاں، اے اللہ دا دوست نہیں۔ جیڑا حلال رزق کماندا ہے بر وقت اللہ دے حضور سجدہ ریز ہوندا ہے، اللہ فرماندے نے میرے فرشتیوں ویکھو نالے رزق حلال دی تمنا اور محنت اپنے دل دے اندر سما کے کوشاں کر رہا ہے، نالے میرا حق بھی ادا کردا ہے۔ اللہ فرماندے نے اینو میں اپنا دوست بناواں گا اور اینو اپنا مقرب بناواں گا، اپنا دیدار عطا فرماواں گا۔ حدیث قدسی دے الفاظ نے
میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ فرما رہے نے تفرغ لی عبادتی ابن آدم، اوے آدم دے بیٹے اللہ دی عبادت لئی وقت نکال۔ اج تو آنا ہے میرے کول نماز دا وقت نہیں، اللہ دی عبادت واسطے وقت نہیں، پھر زندگی بیکار اور رائے گائیں، اے زندگی دا حساب دینا پینا ہے۔ میرے سونے نبی نے فرمایا ایس زندگی دی اہمیت تے قدر جان لو، اس زندگی تو فائدہ اٹھا لو اس تو پہلے کہ موت آ جائے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ فرما رہے نے حدیث قدسی دے الفاظ، ابن آدم تو میری عبادت لئی وقت نکال، میں تیرے سینے نو خوشحالی تے تونگری دے نال بھر دیاں گا، تے جے تیرے کولوں میری عبادت لئی وقت نہ نکلیا، جمعہ ختم بھی ہو گیا اور اذانہ دیاں آوازاں بھی سنائی دے دیتیاں، نماز دے اوقات بھی گزر گئے، پرواہ نہ کیتی، اللہ دی عبادت لئی وقت نہ نکالیا، اللہ فرماندے نے پھر تیرے دل دے اندر مال و دولت دی ہرس بڑھے گی، تیری کوشش ہوئے گی کہ پریشانیاں مک جان، لیکن اللہ رب العالمین دی طرفوں آزمائش ہوئے گی، پریشانیاں ہون گیاں، اس واسطے اللہ دی عبادت لئی، اللہ دے اگے جھکن لئی وقت تو نکالیا کر، اللہ تیرے رزق دے اندر برکت فرمائے گا۔ میں ایک نوجوان ویکھے آئے، نوجوانوں اللہ دی قسم ہے اس نوجوان دا قصہ اور اون دی اللہ دی عبادت دے واسطے جڑا وقت قربان کرنا اون دا میرے بھائی کیسا ہی اللہ دے نال تعلق ہے، نوجوان دے نال دل بڑا فرحاں و شاداں ہوندا ہے جدوں نوجواناں نو صف اولا دی زینت بندیاں ویکھیدا ہے۔ اے نوجوان تہجد دا بھی پابند ہے، تہجد دے وقت بھی قرآن دی تلاوت کردا ہے، نماز فجر تو بعد بھی قرآن دی تلاوت کردا ہے اور صف اولا دا نمازی ہے، تے منڈی دے اندر نا اے سبزی منڈی دے اندر مزدوری کرن واسطے تجارت واسطے جاندا ہے۔ مینوں کہن لگا قاری صاحب اج اللہ پاک نے نا ایک دن دے اندر ہی 8-10 ہزار دی اللہ پاک نے مینوں بچت فرما دیتی ہے۔ اور میرے بھائی ایویں چند منٹاں دی محنت تے کوشش ہے، اے صلہ عبادت دا ملدا ہے۔ ایتھے میرے بھائی مزدور سارا دن محنت کردا ہے لیکن روزہ نہیں رکھدا، اے جناب کہندا ہے کہ ہن میں کام کراں یا پھر روزہ رکھاں، نمازاں پڑھاں کہ مزدوری کراں، اے نیت جدوں اپنی خراب کر لیندا ہے پھر اندے لاکھوں دے اندر بھی برکت نہیں ہوندی۔ اس واسطے میرے بھائی مسبب الاسباب، رزق دین والا کون ہے؟ اللہ ہے، ان دے لئی عبادت واسطے وقت نکالنا تیرا کم ہے، مشکلہ حل کرنا تیرا کم ہے۔ اللہ رب العالمین دیاں میرے بھائی بشارتاں تے مشکلہ بھی حل ہون گیاں۔ میں ایسے لوگ بھی دیکھے جیڑے کرائے دے مکانہ تے رہندے سی لیکن اللہ رب العالمین نے وقت بدلن لگیاں، چند دنوں دے اندر ہی اپنی رحمتاں دا نزول فرما دیتا، اسباب پیدا فرما دیتے نے، اللہ نے کھلیاں مکانہ دا مالک بنا دیتا ہے۔ اس واسطے میرے بھائی نوجوانی دے اندر اللہ دے نال دوستی لال ہے۔ اے قرآن دے اندر نا اللہ نے ایک نوجوان دا قصہ سنایا ہے، جناب یوسف علیہ السلام دا، اللہ نے اور کسے نبی دا قصہ پورے واقعہ دے اندر بیان نہیں کیتا لیکن اس جوان دے تقوی دا اللہ نے تذکرہ کیتا ہے۔ سورہ کہف پڑھ دیو، اصحاب کہف دی عبادت دا تذکرہ پڑھ لو۔ اللہ نے نا شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری کہو رحمت اللہ علیہ فرماندے سی اونا جوانہ نے اپنی درمیانی زندگی اللہ دے نام وقف کیتی ہے، اللہ نے اونا دا قرآن دے اندر بھی درمیان چ تذکرہ فرما دیتا ہے۔ اس واسطے میرے بھائی اے جوانی جڑی اللہ دی طرفوں امانت ہے، اینو عبادت دے اندر گزارنا، اللہ دے سامنے جھک جا، اللہ بہتات تیری رزق دے اندر فراوانی فرمائے گا۔ آؤ میرے بھائی میں عرض کرنا چاہنا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ علیہ السلام نے فرمایا تزوج النساء یاتینکم بالاموال، فرمایا تسی نکاح کرو، شادی کرو، اللہ پاک تواڈے نکاح کرن دی وجہ تو تواڈے مال چ برکت فرمائے گا۔ ایتھے والدین کی کہندے نے اجے منڈا کمان جوگا نہیں ہویا اور اے بیٹی اپنے باپ دی دہلیز تے جناب اپنی جوانی دی عمر گزار دین دیئے، سٹیٹس اور میرٹ ڈھونڈ دیاں، میرے بھائی اے اللہ دی نافرمانی ہو رہی ہے۔ میرے پاک نبی نے فرمایا، قرآن کہندا ہے، قرآن ان یکونو فقراء، حضرت جی کی آیتیں، این یکون، اگر اللہ فرماندے نے اگر تسی فقیر ہوو گے نکاح کرو، اللہ پاک تواڈے نکاح دی وجہ تو رزق دے اندر برکت فرمائے گا۔ ایسے لوگ بھی دیکھے نکاح تو پہلے انہاں دے کول دنیا دی کوئی کمائی، کوئی انہاں دے کول سواری مکان جائیداد نہیں سی، لیکن اللہ رب العالمین نے اے نکاح دی وجہ تو بہتات تے رزق دی فراوانی تے کثرت عطا فرمائی ہے۔ میرے سونے نبی نے فرمایا، نوجواناں دی جماعت جن دے کول طاقت موجود ہے، فرمایا او نکاح دے اندر جلدی کرے، او نکاح دے اندر دیر نہ کرے۔ آپ نے فرمایا اللہ پاک اے ان دی عزت دے واسطے، ایمان دے واسطے ذریعہ ہدایت اور نجات بنائے گا۔ اس واسطے میرے بھائیوں اے او اعمال نے کہ جڑے قرآن و حدیث دے مطابق اللہ رب العالمین دی طرفوں ضمانت ہے کہ رزق دے اندر وسعت ہوئے گی۔ میں 1:30 بجے دا وعدہ کیتا سی دوستو احباب دے نال، تو ایتھے میں گل ختم کرنا۔ دعا فرماؤ اللہ سانو صحیح معنی دے اندر عمل کرن دی توفیق نصیب فرمائے، اور اللہ سانو جو ہے وہ بر وقت تکبیر اولا دے اندر نمازاں پڑھن دی، اور خطبہ جمعۃ المبارک دے اندر بھی میں انتظامیہ مسجد نو گزارش بھی کیتی ہے کہ تھوڑی جی طبیعت بھی علیل ہے، تسی دعا فرما دیو، اللہ پاک شرح صدر فرمائے، دین دے واسطے اللہ زیادہ تو زیادہ اے پیغام پہنچان دی توفیق عطا فرمائے۔ تو اج میں 45 منٹ تے جمعہ شروع کر کے اور انشاءاللہ وعدے دے مطابق 1:30 بجے ختم کر دیتا ہے۔ تسی بھی بر وقت پہنچیا کرو، بچے باہر گفتگو کر رہے ہوندے نے، یہ بات اچھی نہیں۔ دعا کرو اللہ اس مبارک گھڑی دا ذوق دل چ پیدا فرمائے، اور اس مجلس دا، اس بزم دا اللہ ادب کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا